علی اجویری نے مسجد بنائی رولا پہ گیا ایدہ میراب ٹیڑے ایدہ میراب کعبے دی سمت وال نہیں آپ نے فرمایا کعبے والے آکھن نہیں فرمایا کعبے والے وہ آکھن نہیں فرمایا چلو انج کریا دے ایک نماز محمد دے اولاد دے پچھے پڑھ کے ویکھے آجے آپ نے فرمایا جے کعبے دی سمت ویکھنی ہوئے نماز میرے پچھے جاگ دے ہو نا نماز میرے پیچھے پڑھنا حضور داتا علی حجویری رضی اللہ تعالیٰ عنہ سارے معترضین نے اکٹھیاں کر لیا اعتراض کرنے والے انو اکٹھیاں کر لیا جڑے ویلے تکبیر آکھی علی حجویری نے نماز نیت کرن تو پہلے فرمایا جدوں میں اللہ اکبر آکھاں اپنی نظر ذرا محراب وال رکھیا دے جڑے ویلے علی حجویری نے اللہ اکبر فرمایا ساریاں نے ویکھیا جدھر محراب ہے ادھر ہی سامنے کعبہ کلو